اج میرے نال موجود ہن مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب، غزلاں دے شاہکار لکھاری ہن۔ آؤ انہاں کولوں سننے آں چند غزلاں۔ جی مہر غلام جعفر انجم جٹیانہ صاحب۔ مہربانی بھائی ظفر عباس ثمر بھروانہ صاحب، تہاڈی حوصلہ افزائی میرے واسطے قابل تحسین ہے۔ اک دو غزلاں جیہڑیاں مینوں یاد ہن، میں بھائی دی نذر کرنا۔ بسم اللہ۔ کہ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ واہ واہ، واہ واہ۔ ثمر بھرا، شعراں دے نال نال انشاءاللہ بطور زبان جیہڑا ہے جی کہ اسی اپنی پنجابی زبان کانے کم کردے پئے آں تے سانوں اپنی زبان استعمال کرنی چاہیدی ہے۔ واہ واہ۔ کہ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ شاباش۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ واہ واہ، ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال۔ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ شاباش۔ ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ واہ واہ۔ ثمر بھرا، ہمیشہ چانن دی آس رکھ کے مکاواں ویہڑے دی رات کالی۔ بہت اچھا۔ وسی ہووے تاں ڈیوا کی اے، میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ واہ واہ، واہ واہ، واہ۔ مہربانی بھائی جان۔ وسی ہووے تاں ڈیوا کی اے۔ شاباش۔ میں دینہہ بنیرے تے بال رکھاں۔ واہ۔ میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ شاباش، بہت اچھے۔ میرے کر سر جو کم کریندن، میں اپنے کر سر ہلائی رکھساں۔ واہ۔ مینوں ویلے نہیں معاف کرنا جے گروی زندگی دے سال رکھاں۔ شاباش، بہت اچھے۔ اور شعر تے توجہ دینی ہے مہر جی کہ سدا جے بکھاں دی زہر پھکیے تاں آ ای ویندی ہے سر ٹکانے۔ واہ۔ سدا جے بکھاں دی زہر پھکیے تاں آ ای ویندی ہے سر ٹکانے۔ سیانا آکھے زمانہ سارا، میں کجھ تاں دانے سنبھال رکھاں۔ واہ، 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 واہ۔ اور حاصل غزل شعر بھائی جان، شاباش۔ بڑیاں حوالیاں نال اس نوں ویکھنا ہے کہ چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ واہ۔ کتنے قدراں دا کون سائیں، میں سارے بھانڈے اگھار اگھار رکھاں۔ ہائے، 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 ہائے۔ چھنڈی جاواں سفیل جڑیاں توں ستاں رچھیاں دی دھوڑ مٹی۔ واہ بھائی واہ۔ کتنے قدراں دا کون سائیں، میں سارے بھانڈے۔ میں سارے بھانڈے اگھار رکھاں۔ ڈھونڈیندا وطناں میں تیرا دھرتی، ایہہ کھوہ نصیباں دا کون گیڑے۔ واہ، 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 واہ۔ ڈھونڈیندا وطناں میں تیرا دھرتی، ایہہ کھوہ نصیباں دا کون گیڑے۔ کیہڑے موڈھے تے ہل پنجالی تے کیہڑے گل تے پنجال رکھاں۔ واہ، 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 واہ۔ ڈھونڈیندا وطناں میں تیرا دھرتی، ایہہ کھوہ نصیباں دا کون گیڑے۔ کیہڑے موڈھے تے ہل پنجالی تے کیہڑے گل تے پنجال رکھاں۔ طوطے چڑیاں تے باغ بلبل، پکھ پکھیرو اداس رہندے۔ واہ، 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 واہ۔ طوطے چڑیاں تے باغ بلبل، ایہہ پکھ پکھیرو اداس رہندن۔ کیہڑا دیسی جواب ستھرا، میں کیہڑی تھارے سوال رکھاں۔ بہت اچھے، بہت اچھے۔ لیکن ثمر بھرا، انہاں ساریاں گلاں نوں ہک سائیڈ تے کر کے، عام گل اے کمبا کے بھوئیں نوں ایہہ لوہے پتھر پگھار چھڈسی۔ واہ واہ۔ عام گل اے کمبا کے بھوئیں نوں ایہہ لوہے پتھر پگھار چھڈسی۔ شاباش۔ زر دے سینے تے سڑدا بلدا جے ہنج دا انجم نگال رکھاں۔ واہ، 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 واہ۔ دل دھرتی دا واسی ہو کے میں سوچ اپنی کمال رکھاں۔ شاباش۔ ڈاڈھے بندیاں نوں چھوڑ دیواں تے آپوں ماڑے نوں نال رکھاں۔ واہ واہ، کیا بات ہے۔ بہت اچھے۔ اور اک ہور غزل خورشید بھائی۔ جیو۔ کہ جداں دھرتی دے لائی وکدن۔ واہ۔ جداں دھرتی دے لائی وکدن، جداں گل پال وکدے ہن۔ شاباش۔ اداں ہوندا کی اے؟ جداں دھرتی دے لائی وکدن، واہ، جداں گل پال وکدے ہن، اداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اداں کوڈی دے مل بدلے شاباش۔ ہزاراں لال وکدے ہن۔ ثمر بھرا ویکھو نا، ہور چیزاں تے اعتراض لگو ہوندا، لیکن اسی اصل چیز تے نہیں جاندے۔ حقیقت ڈھونڈ سوکھی ہے۔ پہلا مجرم شکاری نہیں۔ شاباش۔ حقیقت ڈھونڈ سوکھی ہے۔ پہلا مجرم شکاری نہیں۔ پہلا مجرم شکاری نہیں، پچھے پکھواں دے بھا لگدن، پہلے تاں جال وکدے ہن۔ واہ، کیا بات ہے، کیا واہ، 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 واہ۔ پچھے پکھواں دے بھا لگدن، پہلے تاں جال وکدے ہن۔ تے ثمر بھرا، حسن دا مان چنگا نہیں، توں ڈریا کر خدا کولوں۔ شاباش۔ حسن دا مان چنگا نہیں۔ توں ڈریا کر خدا کولوں۔ ڈریا کر خدا کولوں۔ پیغمبر وی سنیندا اے جو اٹیاں نال وکدے ہن۔ واہ، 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 واہ۔ پیغمبر وی سنیندا اے۔ حیاتی ہووے۔ جو اٹیاں نال وکدے ہن۔ ثمر بھرا، کئی رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ شاباش۔ کئی رلدے چن کے ویچن دا تیرا اعتراض نہیں بندا۔ تیرا اعتراض نہیں بندا۔ اتھے بندیاں دے سر وکنے، اجاں تاں وال وکدے ہن۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ اتھے بندیاں دے سر وکنے نے۔ واہ، واہ، واہ۔ اجاں تاں وال وکدے ہن۔ ثمر بھرا، حاصل غزل شعر ہے۔ ویکھنا انشاءاللہ ہر زاویے تے شعر پورا ہوسی کہ اے ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا ہے؟ شاباش۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اے ہڈیاں دا تھکیڑا تے ضعیفی کون پچھدا ہے؟ جوانی اچ وی عمراں دے کئی ورلے سال وکدے ہن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جوانی اچ وی عمراں دے کئی ورلے سال۔ کئی ورلے سال وکدے ہن۔ اور انجم ویلے دا حاکم ہے، اے تاں شعر ساریاں دی سمجھ اچ ہوسی نا۔ واہ واہ۔ مطلب اے او کسے تقریر کوئی کر رہیا ہے کہ تساں پریشان نہیں ہونا۔ تے ہک بھنی ہوئی بانہہ لایا، اس آکھیا جی ہن ساڈا حق بندا ہے، سانوں پریشان ہون دیو۔ انجم ویلے دا حاکم ہے۔ شاباش۔ کوئی جبدے کر سبب پیدا۔ میری جاگیر وک گئی ہے، میرے پئے بال وکدے۔ واہ، واہ۔ جداں دھرتی دے لائی وکدن۔ بہت اچھا۔ جداں گل پال وکدے ہن، اداں کوڈی دے مل بدلے ہزاراں لال وکدے ہن۔